نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، حضور آقا علیہ السلام دی بارگاہ دے وچ ایک عرابی آیا، صحابی آیا، پینڈو آیا، عرض کردہ کملی والیا میں بڑا گنہگار ہاں۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، کیا تیرے بارش دے قطریاں نالو زیادہ گناہ نے؟ عرض کردہ جی یا رسول اللہ۔ حضور نے فرمایا، کیا تیرے آسمان دے ستارے نالو زیادہ گناہ نے؟ کہنے لگا جی یا رسول اللہ۔ حضور آقا علیہ السلام نے سونے سونے لب کھولے نے، حضور نے فرمایا، کیا تیرے درختان دے پتیاں نالو زیادہ گناہ نے؟ عرض کردہ جی یا رسول اللہ۔ میرے نبی کریم علیہ السلام نے اگلے جڑے جملے بولے نے، حضور رحمت للعالمین نے فرمایا، کیا رحمت رب دی رحمت نال بھی وڈے تیرے گناہ نے؟ عرض کردہ یا رسول اللہ، اس دی رحمت بڑی وڈی ہے، میرے گناہ ان دی رحمت نال چھوٹے نے۔ نالے صحابی دی اکھیاں دے وچ اتھرو آ گئے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، میرا کلمہ پڑھ، اللہ تیرے سارے گناہ معاف فرما دے گا۔